ایک عورت اٹھیے، ایک عورت نبی پاک دے اگے عرض کر دیے، الا نجعل لک منبر، سونے محبوب جی اگر اجازت دے وہ میں تواڈے واسطے لکڑی دا خوبصورت ممبر تیار کر دیوا، ممبر تیار کروا کے تساں او دے تے کھڑے ہو کے خطبہ دیا کرو۔ میرے پیغمبر نے فرمایا ٹھیک ہے، یہ دا مطلب ہے کہ عورتاں دا اسلام اندر بہت بڑا کردار ہے۔ اے ممبر جڑا نا، اے ممبر رکھن والی سب تو پہلے عورت سی، انصار دی عورت سی۔ عورتاں دا بڑا کمال ہے دین اسلام دے اندر خرچ کرن دا۔ میرے پیغمبر نے فرمایا ٹھیک ہے، ممبر تیار ہو گیا، جدو اگلا خطبہ آیا تے ممبر رکھ دیتا۔ میرے پیغمبر توجہ کرنا میرے وال، میرے پیغمبر اس طرح صحابہ دی طرف متوجہ نے، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم خطبہ ارشاد فرما رہے نے، اچانک خطبے دے دوران کچھ آوازاں سنیا، کوئی آوازاں سنیا، جس وقت آوازاں آئیاں فصاحت النقلۃ سیاہ الصبی، آواز انج سی جویں کوئی بچہ رو رہا ہوئے تکلیف دی وجہ تو، اے تکلیف دی وجہ تو جویں بچہ رو رہا ہوئے۔ میرے پیغمبر نے کان لگائے نے دائیں طرف بائیں طرف، میرے پیغمبر اس طرح ممبر تو اتر گئے نے، جس وقت ممبر تو اترے نے تے کھجور دا تنا تھوڑا جہا دور ہو گیا، چونکہ ممبر اُرا ہو گیا۔ میرے پیغمبر نے جا کے خوش کھجور دے تنے تے ہاتھ رکھیا، پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فضمہا انج کوٹ کے جفی پا لئیے۔ میرے پیغمبر نے اس طرح ہاتھ رکھے آئے، آپ فرماندے نے اے کھجور دا تنا ایویں تھوڑی جی میرے تو جدائی ہوئی ہے، اج میں نہیں ذکر کر سکیا، ممبر تے کھڑا ہو کے اے کھجور دے تنے دے نال ٹیک لگا کے ایویں تھوڑی جی دوری ہوئی ہے۔ فضمہا، اللہ دی قسم اے جڑا کھجور دا تنا خوش گئے، اے انج رو رہا سی جویں بچہ ماں تو جدا ہو جائے دودھ دی وجہ تو، بھوک تے پیاس دی وجہ تو روئے، اے بچہ انج ہچکیاں لے کے رو رہا آئی، کرلا رہا آئے۔ او سونیا نبی پاک دے نال اے جانور، اے درخت جڑے بے جان نے، اے بے جان درخت جڑے نے، بے جان درخت جڑے نے تھوڑی جی جدائی ہو جائے رونا شروع کر دیندے نے۔ او کنے دن ہو گئے نے نبی دی سنت دے نال بے وفائی کیتی ہو، او کدی نہیں رویا نبی دی سنت دے کولوں کنڈ کر کے، کدی پریشان نہیں ہویا۔ رسم و رواج اسا اپنا منشا بنا لئی، رسم و رواج اپنا آئیڈیل تے سٹیٹس بنا لیا، نبی دی سنت تو دور ہو گئے۔ عیسیٰ پیغمبر تے او سر جنہاں دیاں اکھاں موجود سی، جسم اندر جان سے، اگرچہ عمر اندر تھوڑے سی، لیکن کمال محبوب دیاں واریاں آئیاں۔ اے کھجور دا جڑا تنا ہے، کھجور دا تنا، اے دا جسم کوئی نہیں، اکھاں کوئی نہیں، دماغ کوئی نہیں، اے دے اندر جان کوئی نہیں، قربان جاواں اے کھجور دا تنا اچھی اچھی رو رہا ہے، اوتھے بچہ بول رہا ہے، ایتھے کھجور دا تنا بے جان رو رہا ہے۔ میرے پیغمبر نے سینے دے نال لگا لیا، واہ محبوب تواڈی عظمت بھی بڑی با کمال ہے، تساں تے انسان انسان رہ گیا، تساں تے بے جانا دے نال اینا پیار کر دے ہو، بے جانا دے نال اینیاں محبتاں کر دے ہو۔ میرے پیغمبر نے سینے لا کے تے گلا کرنیاں شروع کر دیتیاں، اے کھجور دے تنے او 10 کھاں تینوں میں اتھوں اٹھا کر کے کسے باغ دے اندر بیج دواں تاکہ تو دوبارہ زندہ ہو جائے، اگ پئے اور تیرے تو پھل لو کھان۔ آپ نے فرمایا روایے سنن ابن ماجہ تے دارمی دے اندر اے کھجور دا تنا بول کے اندر، محبوب جی میں تواڈے تو جدائی برداشت نہیں کر سکدا، میں تواڈے تو جدائی برداشت نہیں کر سکدا۔ آپ نے فرمایا اچھا پھر انج کر تینوں جنت اندر بھیج دئیے، کی کریے؟ توجہ میرے وال کرو یار، کی ہویا بچہ لنگدا ہے سارا مانا ماحول توا ادھر ادھر ویکھن لگ پے، توجہ میرے وال کرو، بڑی کمال دی گل ہو رہی ہے۔
نبی پاک علیہ السلام نے فرمایا 10 پھر جنت اندر بھیج دیے، جنت اندر تو پھل جائیں، جنت اندر تینوں پھل لگے، انبیاء تیرا پھل کھان، نبی ولی پھل کھان، جنتی پھل کھان۔ اے کھجور دا تنا خوش ہو کے کہنے لگا محبوب جی پھر اے جڑی تہاڈی گل مینوں قبول ہے، جنت اندر بھیج دیو۔ میرے پیغمبر نے فرمایا اس درخت اس تنے نو کٹ لیا جائے، اینو کٹ کے تے جڑا جنت دا ٹکڑا ماں بئی نہ بئی تھی آپ دے ممبر اور روزے تو حجرے تو درمیان جگہ ہے، ایتھے گڑا کھودیا جائے، ایتھے قبر کھودی جائے، گڑا کھود کے او دے اندر دفن کر کے مٹی پا دیتی جائے۔ انا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر۔ عیسیٰ پیغمبر بولے بڑی کمال گل ہے، لیکن اینی کمال گل نہیں جنی بے جان نبی پاک دے سامنے پہ بول دے نے، جنہیں بے جان میرے پیغمبر علیہ السلام دے سامنے پہ بول دے لے۔ کمال محبوب علیہ السلام تواڈی عظمت تواڈی شان تو تواڈے رتبے تو تواڈے جیسا رتبہ کائنات اندر کسے دا ہو سکدا، تواڈے جیسا کمال دی شان تے عظمت کائنات اندر کسے دی ہو سکدی نہیں ہو سکدی۔ محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا، جہاناں دی رحمت کہا کوئی نہیں سکدا۔